السلام علیکم ویور، امید کریں سارے دوست ٹھیک ہو، سب خوش ہو، سازے وازے ہو۔ میں عمر فاروق تے تسا دیکھ دے پے عمر بلاگ۔ اج اساں ریلی دی صورت ہے، بلوچستان دی ریلی دی صورت ہے، انشاءاللہ نک دے پے تے خاص کر کے داور خان کنڈی کو مبارک باد پیش کرن پے تے انشاءاللہ اسا دا بلوچ اتحاد کامیاب تھی گیا۔ اللہ سارا بلوچ اتحاد کامیاب تھی گیا تے اساں ریلی بنا کے وینے پے، خاص کر کے داور خان کو مبارک پیش کرن تے سارے بلوچ برادری اکٹھی تھئی کھڑی ہے۔ انشاءاللہ اساں ہن انہاں روانہ تھینے رنوال تے پروگرام ہے انہاں دا، تے توان کے تو مبارک باد پیش کرے سو ریلی دی صورت انشاءاللہ نک دے پیاس۔ سارے بلوچ اتحاد دے مشران بیٹھن تے مبارک باد پیش کرنے بیٹھن داور خان کنڈی کو۔ داور خان کنڈی نکلے ودن ٹانگ بازار تو آنن تے انہاں کو اسا مبارک باد پیش کرنے۔ اے سارے مشران داور خان کنڈی دی انتظار جی، ماشاءاللہ مشران Thank you.
I'm going to go to the hospital.